يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم يا معلم آدم علمني ويا مفهم سليمان فهمني. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہمہ قسم دی بڑھائی اور بڑھائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے جو ساری کائنات دا خالق، مالک، رازق اور قابض ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے. درود و سلام امام الانبیاء، جگہ دے پیر، بدر منیر، شیمہ دے ویر، آمنہ دلال، بہتر حسن و جمال، صاحب شرف و کمال، میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی. صاحب و عزیز ساتھیو،
عزت دلائے پردہ نشین پردے دے اندر بیٹھنے والی میری معززات مطہرات مکرمات روحانی ماں اور بہن، ہر دوسرا مسلمان پریشانی کے اندر مبتلا ہے۔ جدوں کا لاک ڈاؤن آیا ہے نا، تقریباً 5 ماہ تو امیر بندے دی ریڑھ دی ہڈی کمزور ہو گئی۔ کوئی بندہ قرضیاں دی دلدل دے اندر پھنسیا، کوئی بندہ بھوک دی شدت نال بیچارہ مجبور اور لاچار ہوا، کوئی بندہ بیٹیاں دے معاملے اندر پریشان ہے، کوئی کاروباری معاملات اندر پریشان ہے۔ یعنی ہر پاسے افراتفری مچی ہے۔ بھوک دی وجہ تو لوگاں دے کول او معاملات نہیں آ رہے جڑے لاک ڈاؤن تو پہلے سے۔ مثلا نہ تے کاروباری اس طرح چل رہے ہیں، الٹا لوگ قرضے کی دلدل کے اندر بہت زیادہ نیچے آ چکے۔ تو ان کٹھن حالات کے اندر انسان رزق کی بہت زیادہ ضرورت ہے۔ ہر بندے کی یہ خواہش ہے کہ مینوں رزق مل جائے، اور ہر بندے کی یہ خواہش ہوتی ہے مسلمان دی مباحت دی توحید پرستی کہ اللہ مینوں رزق حلال عطا کرے۔ رزق دے نال، رزق دی فراوانی دے نال بندے دی زندگی خوشحالی دے نال بسر ہوندی۔ میں تساں باپ دے سامنے اج دے خطبہ جمعہ المبارک دے اندر نا 5 ایسیاں باتاں کرنیاں نے جنہاں دے نال بندے نوں اللہ تبارک و تعالی رزق دی فراوانی عطا کردے۔ ویسے تو 10 ایسے عمل نے جڑے عمل بندہ کرے تے اللہ بندے نوں رزق حلال نال مالا مال کر چھڑے۔ سب تو پہلا عمل انسان توبہ استغفار کرے، اللہ بندے نوں رزق حلال نال مالا مال کر دے۔ دوسرا عمل انسان تقوی اپنائے، اللہ رزق فراخ عطا کر دے۔ تیسرا عمل بندہ اللہ تے توکل کرے، اللہ تے بھروسہ کرے، کامل یقین رکھے، اللہ بندے نوں مال و دولت دے نال مالا مال کر چھڑ دے۔ چوتھا عمل اللہ کی عبادت واسطے بندہ 24 گھنٹے دے وچوں کوئی 1-2 گھنٹے الگ نکالے، جڑا اللہ دی عبادت واسطے الگ وقت نکالے نا 24 گھنٹیاں دے وچوں 1 گھنٹہ، آدھا گھنٹہ، پونا گھنٹہ اللہ تبارک و تعالی دے کولوں منگے، ہر انداز دے نال دعا کرے، اللہ دے کولوں مانگے۔ اللہ تبارک و تعالی عبادت واسطے وقت نکالنے والے دے رزق نوں بھی بہت زیادہ وسیع فرما دیتے۔ اور 5واں عمل، اگر کسی کو اللہ تبارک و تعالی نے مال و دولت نال نوازے ہے تو حج عمرے کرے۔ حج عمرے دی کثرت جڑی ہے نا، میرے کہ وہ تو بندے دے مال کو کم ہو دیندے نہیں۔ اور چھٹا عمل یہ انسان اپنی پیاریاں دے نال صلہ رحمی، رشتہ داراں دے نال، عزیز و اقارب دے نال، بہناں دے نال، کمزور بھائیاں دے نال، معاشرے دے اندر ہمسایاں دے نال، محلے داراں دے نال بندہ صلہ رحمی کرے۔ جڑا بندہ صلہ رحمی کرتا ہے، رحم دے رشتیاں نوں جوڑتا ہے نا، میرے کہ بولو اللہ اس بندے دا بھی رزق کم ہون دندے نہیں۔ اور 7واں عمل یہ جیڑا بندہ اللہ دے رستے دے اندر خرچ کرتا ہے اوندا رزق بھی کدے کم ہو سکدا۔ 8واں عمل یہ جیڑا بندہ شرعی علوم حاصل کرنے والے طلباء، علماء، خطباء، مدارس دے طالب علماں تے خرچ کرتا ہے، میرے کہ بولو اللہ اوندا رزق بھی کم ہون دیندے نہیں۔ 8واں عمل یہ کمزور لوگاں دے نال، محتاجاں دے نال جیڑا بندہ احسان کرتا ہے، نیکی کرتا ہے، پھر کہ بولو اللہ کمزوراں نال احسان کرنے والے دے رزق نوں کم ہون دیندے نہیں۔ اور آخری 10واں عمل پتہ کی ہے، جیڑا بندہ سمجھ لیا ہے کہ ایتھے رہندے میرے کول رزق جیڑا ہے نا
وسیع نہیں ہو رہا، انہوں چاہیے ہجرت کر لے. ہجرت کرن دے نال بندے دے رزق دے اندر اللہ تبارک و تعالی اضافہ فرماتا. یہ 10 عمل ایسے جنہاں دے بندہ کار بند ہو جائے نا تے بندے دا مل کے بولو اللہ رزق کام ہو دندے. پر انہاں 10 کماں دے تے کار بند ہونا، انہاں 10 عملاں نو اپنانا بہت مشکل ہے. حضرات سی وقار میں انہاں 10 عملاں دے وچوں تواڈے سامنے 5 عمل بیان کرنے. کنے عمل؟ 5 عمل تواڈے سامنے بیان کرنے نے. اس تو پہلے کہ میں تواڈے سامنے تفصیلی باتاں کراں، چند باتاں میں تساں باپ دے سامنے تمہیدی طور پہ کرنا چاہتا. سب تو پہلی بات یہ ہے کہ کائنات کے اندر جتنے بھی خزانے نے مل کے وہ تو کدے نے؟ اللہ کی ذات. دلیل سنی، اللہ فرماتے ہیں وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلَٰكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَفْقَهُونَ. زمین و آسمان کے اندر جتنے بھی خزانے نے سارے اللہ واسطے ہیں، لیکن منافق لوگ سمجھتے نہیں. دوسری دلیل اللہ فرماتے ہیں لَهُ مَقَالِيدُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَبْسُطُ الرِّزْقَ لِمَن يَشَاءُ وَيَقْدِرُ إِنَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ. اللہ فرماتے ہیں زمین و آسمان دیاں چابیاں ساڈے کول نے، اسی جنوں چاہنے ہاں رزق فراخ عطا کرنے ہاں، جدے واسطے چاہنے ہاں تنگ کر لینے. اسی خوب علم رکھنے والے ہیں. تیسری دلیل کہ اللہ واسطے زمین و آسمان کے سارے خزانے. اللہ فرماتے ہیں والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر. جنہ لوگاں تسی رب تو علاوہ پکارتے ہو نا، اللہ فرماتے ہیں کھجور دی گٹھلی دے اندر ایک دھاگا ہوندا ہے، اونوں قطمیر کیا جاندا ہے. اس دھاگے دے بھی مالک نہیں نے. زمین و آسمان دے خزانے مل کے بولو کدے واسطے نے؟ اللہ واسطے. اور دوسری بات یہ تمہیدی باتاں میں عرض کر رہے ہیں. رزق دا مالک کون ہے؟ رزاق کون ہے؟ عبد الرزاق. رزاق دے بندے نو کیا جاندا ہے، اور رزاق اونوں کیا جاندا ہے جڑا رزق عطا کردا ہے. عبد المالک مالک دا بندہ، عبد اللہ اللہ دا بندہ، عبد الرزاق رزاق دا بندہ. لیکن رزاق اصل کے اندر نام کیندا ہے؟ اللہ دی ذات. اللہ رزاق نے، اور اللہ کو سوا مل کے بولو کوئی رزق دے سکتا نہیں. دلیل سنیے، اللہ فرماتے ہیں اللہ الذی، اللہ وہ ذات ہے خلقکم جن نے تانوں پیدا کیتا ہے، ثم رزقکم پھر اس اللہ نے تانوں رزق دیتا ہے، ثم یمیتکم پھر وہ اللہ تانوں فوت کرے گا، ثم یحییکم فوت کرن دے بعد اللہ تانوں دوبارہ زندہ کر لے گا. پھر اللہ تبارک و تعالی نے اس آیت دے اس مقام تے چیلنج کیتا ہے. اللہ فرماتے ہیں حل من شرکائکم من یفعل من ذالکم من شیء. جنہ حجرہ شجرہ نو بتاں نو اور طرح طرح دیاں گلیاں درباراں مزاراں تے جا کے تسی اپنیاں فریاداں کردے ہو، اپنے ماتھے ٹیک دے ہو، جاؤ انہاں دے وچوں کوئی ایسا لے آؤ جڑا سب تو پہلے تانوں پیدا کرے، پھر تانوں رزق دے، رزق دے دیر دے بعد پھر تانوں فوت کرے، فوت کرنے دے بعد دوبارہ زندہ کر لے. اگر کوئی نہیں ہے تو پھر میرے نال شریک کیوں کسے اٹھے گا؟ اللہ کی ذات شریکہ تو پاک ہے، اللہ کی ذات شریکہ تو پاک ہے. دوسری دلیل اللہ فرماتے ہیں وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ فَوَرَبِّ السَّمَاءِ وَالْأَرْضِ إِنَّهُ لَحَقٌّ مِثْلَ مَا أَنَّكُمْ تَنْطِقُونَ. لوگو تہاڈا رزق آسمان تے، تہاڈا رزق اور زمین والے تانوں رزق دے سکدے نہیں. تہاڈا رزق آسمان تے وچ جدا تسی وعدہ کیتے گئے. اللہ فرماتے ہیں یقیناً اسی اپنے بندیاں کو عطا کرنے. اور تیسری دلیل اللہ فرماتے ہیں یا ایھا الناس اذکروا نعمت اللہ علیکم هل من خالق غیر اللہ یرزقکم من السماء والارض لا الہ الا هو فانا توفقون. اللہ کی نعمتوں یاد کرو. کیا اس اللہ نے تمہیں پیدا نہیں کیا؟ اللہ کو سوا کوئی پیدا کر سکتا؟
اللہ کو سوا کوئی رزق دے سکتا نہیں، اور اللہ کو سوا کوئی معبود برحق، اللہ کو سوا کوئی عبادت کے لائق نہیں۔ عبادت کے لائق کون ہے؟ رزق دین والا کون ہے؟ رزاق کون ہے؟ صرف اللہ کی ذات ہے۔ حضرات تیسری جڑی تمہیدی طور پہ میں بات کرنی چاہوں، رزق کا کم ہو جانا یا رزق کا بڑھ جانا، ان کا اختیار مل کے بولو کہڑے کولے؟ اللہ کی ذات کو۔ رزق کم ہو جائے یا زیادہ ہو جائے، دیہڑی تھوڑی لگے یا زیادہ لگے، ان کا اختیار صرف اللہ نے۔ اللہ تبارک و تعالیٰ نے 7 مقام تے قرآن پاک کے اندر بات کی ہے کہ واللہ یرزق من یشاء بغیر حساب، اللہ جنوں چاہتا ہے بغیر حساب دے رزق عطا کر، وترزق من یشاء بغیر حساب، اللہ جی تسی جنوں چاہتے ہو بغیر حساب دے عطا کر دے۔ تیسرے مقام تے اللہ فرماتے ہیں ان اللہ یبسط الرزق لمن یشاء ویقدر انہ کان بعبادہ خبیرا بصیرا۔ اللہ فرماتے ہیں زمین و آسمان دے اندر اسی جنوں چاہنے ہیں رزق فراخ عطا کرنے، اور اللہ اپنے بندیاں دی خوب خبر بھی رکھتا ہے، اللہ خوب دیکھنے بھی واقف ہے۔ اللہ کیڑی ذات ہے؟ رزاق صرف اللہ، زمین و آسمان دے سارے خزانے دولتاں صرف اللہ واسطے، رزق کا کم ہو جانا یا رزق کا بڑھ جانا ان کا اختیار صرف اللہ دے کو۔ واللہ یرزق من یشاء بغیر حساب، اس اللہ کو سوا کوئی رزق بغیر حساب دے دے سکتا نہیں۔ اولم یروا ان اللہ یبسط الرزق لمن یشاء ویقدر ان فی ذلک لآیات لقوم یؤمنون۔ اللہ فرماتے ہیں کیا تسی نہیں دیکھتے اسی جناب رزق حلال جنوں چاہنے ہیں فراخ عطا کر دیندے، جدے واسطے چاہنے ہیں تنگ کر نہیں دے۔ البتہ ان فی ذلک لآیات لقوم یؤمنون، مومنا واسطے انہاں باتاں دے اندر بہت ساری نشانیاں ہیں۔ حضرات لہو مقالید السماوات والارض یبسط الرزق لمن یشاء ویقدر انہ بکل شیء علیم۔ زمین و آسمان دیاں چابیاں ساریاں کدے کول نے؟ اللہ دے کول۔ اور جنوں چاہے رزق فراخ عطا کرے، جنوں چاہے جن واسطے چاہے رزق تنگ کر دے، انہوں کوئی پوچھن والا نہیں۔ تو حضرات عزیز وقار یہ 3 باتاں جڑیاں تمہیدی طور پہ میں تساں بات دے سامنے عرض کیتیاں۔ پہلی بات زمین و آسمان دے خزانیاں دا مالک صرف اللہ، اور دوسری بات رزق دا کم ہو جانا یا رزق دا بڑھ جانا ان دا اختیار صرف اللہ کی ذات دے کو، اور رزاق تیسری بات صرف اللہ کی ذات۔ اللہ تو سوا نہ سانو کوئی کتی رزق دے سکتی ہے، نہ کسی دربار تو مل سکتا ہے، نہ کسی مزار تو مل سکتا ہے، نہ منتا منگن نال مل سکتا ہے، نہ سنیاسی بابیاں نو اپنے ہتھاں دیاں لکیراں چیک کران نال مل سکتا ہے، نہ ہی سانو تینا تعویذاں تاکیاں دے نال مل سکتا ہے۔ اللہ دے بندو رزاق صرف اللہ دی ذات ہے، زمین و آسمان دے خزانیاں دا مالک اللہ تو سوا کوئی اور نہیں۔ آئیے میں پہلا عمل بیان کروں۔ پہلی بات میں تمہیں شروع اندر دسی ہے، جیڑا بندہ توبہ استغفار کرتا ہے نا اس بندے دا رزق کدے کم ہو سکدا؟ مل کے بولو کم ہو سکدا نہیں۔ ہن بعض لوگ کہندے نے استغفر اللہ و اتوب الیہ، مانا کہ اللہ میں اپنے گناہاں دی معافی مانگنا، توبہ کرنا، اللہ میں معاف کرنا۔ لیکن ساڈے معاشرے دے اندر پتہ کی روٹین ہے، ساڈے استغفر اللہ دا تعلق صرف زبان دی حد تک ہے، دل دے نال استغفر اللہ دا تعلق نہیں، نہ ہی عملی زندگی دے اندر استغفر اللہ نظر آتا ہے۔ استغفر اللہ دیاں تسبیحاں بھی پڑھی جاندے ہیں تے گناہ بھی کری جاندے ہیں۔ اللہ دے بندو اگر معافی منگنی ہے نا تے سچے دل دے نال پھر دلوں کے بعد امام نووی رحمہ اللہ فرماتے ہیں جیڑا بندہ معافی لینا چاہتا ہے ان دے واسطے 3 شرطاں نے۔ پہلی شرط معافی کنوں ملتی ہے، معاف کنوں کیتا جاتا ہے؟ سب تو پہلی
کہ بندہ اس گناہ میں شرمندہ ہو جائے. تیسری شرط دے دے آئندہ تو عزم بالجزم کر لے کہ آئندہ ایسا گناہ میں کراں گا نہیں. جڑے بندے دے اندر تین باتاں پائیاں جان امام نووی رحمہ اللہ فرماندے نے اس بندے دی توبہ قبول ہو جائے. تے جس بندے دے اندر انہاں تیناں باتاں دے وچوں ایندا گناہ چھوڑ دے دے اپنے گناہ تے شرمندہ ہو جائے عزم بالجزم کرے کہ آئندہ کبھی گناہ نہیں کراں گا. ان دے وچوں اگر ایک بات دی کمی ہو گئی تے اس بندے دی توبہ قبول نہیں ہوئی. آئیے ذرا اعلان خدا بندی تے غور فرمانا. جڑے لوگ سچی توبہ کرتے ہیں نا انہاں دے بارے رب دا قرآن کی کہندا ہے. پڑھو میرے پیغمبر تے درود امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا اور اللہ دا قرآن پتہ کی اعلان کرتا ہے. فرمایا فقلت استغفروا ربکم انه کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. اللہ فرماتے ہیں اے بندیا اگر تو سچی معافی منگے گا اگر سچی توبہ کرے گا میں رب تینوں معاف بھی کر دیاں گا تے آسمان تو موسلا دھار بارشاں بھی تیرے تے برسا دیاں گا. اللہ فرماتے ہیں بندیا معافیاں منگنا تیرا کام ہے آسمان تو تیرے رزق اندر اضافہ کرنا میں رب العالمین دا کام ہے. اللہ فرماتے ہیں معافیاں منگنا تیرا کام ہے تینوں اولاد دینا میں رب العالمین دا کام ہے. معافیاں منگنا تیرا کام ہے. اللہ فرماتے ہیں اسی تینوں نہراں وی عطا کران گے تے تینوں باغات وی عطا کران گے. حسن بصری رحمت اللہ علیہ دے کول چار بندے آ گئے. پہلا بندہ کہندا وے حسن بصری جی میرے اوتے قحط سالیاں آ گئیاں نے. حسن بصری فرماتے نے اپنے گناہاں دی اپنے رب دے کولوں معافی منگ. لوگ کہندے نے ولیاں دی گل نہیں کردے اے جے رب دے ولی دے کول آیا اللہ دا بندہ پہلا بندہ کہندا قحط سالی ہے. حسن بصری فرماتے نے اپنے رب دے کولوں اپنے گناہاں دی معافی منگ. دوجا بندہ کہن لگا جناب میرے اوتے غربت ہے تے بڑے حالات تنگ نے. حسن بصری فرماتے نے اپنے رب دے کولوں اپنے گناہاں دی معافی منگ. تے تیسرا بندہ کہن لگا میرے کول بیٹا کوئی نہیں میرے کول اولاد کوئی نہیں. حسن بصری رحمہ اللہ کوئی گل کری جا رہے ہیں اپنے رب دے کولوں اپنے گناہاں دی معافی منگ. چوتھا بندہ کہن لگا میرے باغ دے جناب والا خشک سالی آ گئی ہے باغ جڑا پھل نہیں دے رہا خشک ہو گیا ہے. حسن بصری فرماندے نے اپنے رب دے کولوں اپنے گناہاں دی معافی منگ. ایک بندہ لاگے بیٹھا کہن لگا حسن بصری تیرے کول چار بندے آئے نے سارے نے الگ الگ اپنی گل سنائی ہے. ایک نے آکھیا قحط سالی ہے دوجے نے آکھیا غربت ہے تیجے نے آکھیا بیٹا کوئی نہیں چوتھے نے آکھیا باغ خشک ہو گیا ہے. تسی چاراں نوں اکو ہی گل کیتی ہے تے اپنے تسی آکھیا اپنے گناہاں دی اپنے رب دے کولوں معافی منگو. حسن بصری رحمہ اللہ کہن لگے اوے اللہ دے بندے اے گلاں جڑیاں میں نہ چار لوکاں نوں کیتیاں نے میں کوئی اپنے کولوں تے نہیں کیتیاں اے گلاں تے میں رب دے قرآن دے مطابق کیتیاں نے. رب دے قرآن نے تے ہی گلاں کیتیاں نے. فقلت استغفروا ربکم انه کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا. فرماندے نے رب دا قرآن کہندا ہے سچی معافی منگو گے میں آسمان تو بارشاں برسا کے تواڈیاں قحط سالیاں دور کر چھڈاں گا. سچی معافی منگو گے میں رب تواڈی اولاد اندر اضافہ کر دیاں گا. اوے سچی معافی منگو گے اللہ فرماندے نے اسی جناب تواڈے رزق اندر اضافہ کر دیاں گے. اللہ فرماندے نے سچی معافی منگو گے تانوں برکات بھی عطا کران گے تے تانوں نہراں بھی عطا
کران گے. آئیے حضرات عظیمکار جیڑا بندہ اپنے رب دے کولوں سچیاں معافیاں منگدا ہے اللہ پاک اس بندے نوں رزق دے اندر اضافہ عطا فرما دیندے نے. ایسے بندے دا کدے رزق ختم نہیں ہو سکدا جیڑا بندہ اپنے رب دے کولوں معافیاں منگدا رہندا ہے, اپنے گناہاں تے شرمندہ ہوندا رہندا ہے تے عزم بالجزم کردا رہندا ہے کہ اللہ جی گناہ ہو گیا ہے تے گناہ کدے نہیں کراں گا. او میرے ویر اپنے اللہ نوں منایا کر, اپنے اللہ دے نال کالا ملا کے آکھیا کر اللہ میں تیرے کولوں معافی منگنا, میرے کولوں گناہ ہویا, میرا بچہ بیمار ہو گیا, اللہ میرے کولوں گناہ ہویا اج میں بیمار ہو گیا, اللہ کوئی گناہ ہی ہویا ہوئے گا تے مشکلاں دی چکی اندر میں پیسیا جا رہا, اللہ کوئی گناہ ہی تے ہویا ہوئے گا جدی وجہ تو اج میں جناب والا گھریلو معاملات اندر پریشان آ. پریشانی آوے اپنے گناہاں تے شرمندہ ہویا کر, تیرے تے قرضہ آوے اپنے گناہاں تے شرمندہ ہویا کر, بیٹیاں دے معاملے اندر پریشانیاں اپنے گناہاں تے شرمندہ ہویا کر. یہ سارے معاملات بندے دی زندگی دے نال ہوندے نے تے جیڑا بندہ معافیاں منگدا رہندا ہے اللہ اس بندے دی زندگی دے جناب سارے معاملات آسان فرما دیندے نے. آئیے حضرات عزیزکار میں پہلی بات کر چکے ہیں کہ معافی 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 جیڑا بندہ استغفر اللہ اللہ دے کولوں معافیاں منگدا رہندا ہے اللہ اس بندے دے رزق اندر اضافہ فرما دیندے نے. آؤ لوگوں میں دوسرا عمل بیان کراں جیڑا بندہ جناب والا تقوی اختیار کردا ہے, للہیت اختیار کردا ہے, اپنے خوف اپنے رب دے ڈر دی وجہ تو اپنے خوف رب دے خوف دی وجہ تو لرزدا رہندا ہے. اللہ پاک ایسے بندے دا رزق دے نہیں ہونے دیندے. تقوی چیز کی ہے سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ, میں تانوں پوری ہسٹری سنائی ہے سیدنا معاذ بن جبل دی پچھلے خطبہ جمعہ مبارک دے اندر کہ میرے معاذ نوں میرے پاک پیغمبر فرماتے سن معاذ مینوں اللہ دی قسم ہے سارا جگ میرے نال پیار کردا ہے, میں اللہ دا نبی تیرے نال پیار کرنا. وجہ کی ہے معاذ تقوی والے, معاذ دا ایمان بڑا مضبوط ہے, معاذ اپنے رب نوں سجدے بڑے کردا ہے, معاذ قرآن دے نال بڑا پیار ہے تے معاذ قرآن دی بڑیاں لمبیاں لمبیاں تلاوتاں کردا ہے. حضرات آئیے میں جڑی گل بیان کرنا چاہنا, اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے, فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا. اللہ فرماندے نے جیڑا بندہ ساڈے کولوں صحیح معنیاں دے اندر ڈر گیا, جیڑا بندہ ساڈے کولوں جناب والا صحیح معنیاں دے اندر لرز گیا, اللہ فرماندے نے اسی ایہدیاں مشکلاں نوں آسان فرما دندے ہاں. وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ, اسی اینوں اوتھوں رزق عطا کرنے ہاں جتھوں ادا گمان تک نہیں ہوندا. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ اس آیت دی تفسیر بیان کرتے ہوئے فرماتے ہیں ینجی من کرب الدنیا والآخرہ, اللہ پاک دنیا آخرت دے ہر غم تو اس بندے نوں نجات عطا کر دیندے نے جڑا اللہ دے خوف دی وجہ تو تقوی اختیار کردا ہے. اللہ کا خوف اپنے دلوں کے اندر لے آؤ. حضرت ربیع بن حسین رحمہ اللہ فرماتے نے اس آیت کی تفسیر بیان کردیا ہویا یجعل لہ مخرجا من کل ما یضیق علی الناس, فرماتے نے اللہ پاک ہر اس گل دے وچوں مشکل دے وچوں نکلن واسطے بندے دے معاملات کو آسان کرتے ہیں جڑے لوکاں واسطے تنگی دا باعث بن جاندے نے تے اللہ اپنے بندے نوں اوتھوں رزق عطا کردے نے جتھوں بندے دا گمان نہیں ہوندا. یار تقوی کہندے نے ڈرن نوں, تقوی کہندے نے للہیت نوں, تقوی کہندے نے اپنے رب تو جناب خوف نوں. اور تقوی دی مثال دیکھنا چاہتے ہو اللہ دی قسم میرے ابو بکر صدیق ال ویکھیا کرو, تقوی دی مثال دیکھنا چاہتے ہو میرے عمر فاروق ال ویکھیا کرو. سیدنا ابی بکر دا سفر آخرت ہے, آخری لمحات دے اندر حضرت عبداللہ رضی اللہ عنہ فرماندے نے میں سیدنا ابی بکر دے گھر دے اندر جھاتی ماری, میں دیکھیا جناب نظر توڑائی تے مینوں پورے گھر دے اندر بیڈ نظر نہیں آیا, مینوں پورے گھر دے اندر کوئی چارپائی نظر نہیں آئی, مینوں دنیا دا کوئی جناب خزانہ سیدنا ابی بکر دے گھر چ نظر نہیں آیا. میں کی دیکھیا ایک پیالہ سیدنا صدیق دے گھر اندر ایک چادر ہے, او بھی اللہ دے پیغمبر دے یار ابو بکر نے آخری لمحات تو پہلے آخری وقت تو پہلے اپنی بیٹی سیدہ امی عائشہ کو بلایا ہے تے حضرت سیدنا ابی بکر فرماتے نے بیٹا عائشہ اپنے بابے دی آخری باتاں سن لے
جدوں تیرے بابے ابو بکر دی ساہ نکل جان، جدوں ابو بکر فوت ہو جائے، بیٹا عائشہ تیرے ابو نے اے جڑا پیالہ وے بیت المال چو لے اے جڑی چادر بیت المال چو لئیے بیٹا عائشہ اے بیت المال چ واپس کر دینا۔ اوے دنیا دی فکر نہیں، جڑا تقوی والا انسان ہوئے اونوں جناب والا اپنے رب دا خوف ہے۔ سیدنا ابو بکر فرماندے نے بیٹی عائشہ جدوں تیرا بابا ابو بکر فوت ہو جائے اپنے ابو نوں نویں کپڑے چ کفن نہیں دینا، کیوں ابو جی نویں کپڑے دے زیادہ مستحق غریب حضرات زندہ لوگ نے جڑے زندہ دنیا تے رہندے نے۔ حضرات میں جڑی گل دی طرف اشارہ کرنا چاہنا، سیدنا عمر رضی اللہ عنہ تقوی دے ماہر، اللہ پاک نے کیسا تقوی اختیار کیتا ہے۔ میرے ابو عمر دا آخری جناب والا آخری ٹائم ہے، سیدنا عمر رضی اللہ عنہ روئی جا رہے ہیں، اکھاں چوں آنسو نے۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے عمر جی تسی پاک پیغمبر دے نال جناب وقت گزارے ہے، تسی اللہ دے پیغمبر دے نال زندگی گزاری ہے۔ جدوں اللہ دے پیغمبر دنیا تو گئے تواڈے تے راضی سن، جدوں سیدنا ابو بکر دنیا تو گئے عمر جی تواڈے تے راضی سن، پوری رعایا تواڈے تے راضی ہے، رو کیوں رہے ہو؟ سیدنا عمر فرماندے نے ایک تے مینوں اس گل دا رون آ رہا ہے میرے بعد صحابہ دا کی بنے گا، دوجا مینوں اس گل دا رون آ رہا ہے میں اللہ دے عذاباں نوں یاد کر کے رو رہا ہوں۔ اور لوگوں اپنے رب دے خوف دی وجہ تو لرزیا کرو، اپنے اللہ دے اوتے ایمان لے آن دے بعد جڑا بندہ تقوی اختیار کر لیندا ہے اللہ نوں رزق دی دولت نال مالا مال کر دیندے نے۔ رب دے قرآن دا دوجا مقام اللہ فرماتے نے وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقُوا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ وَلَٰكِنْ كَذَّبُوا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ۔ اللہ فرماتے ہیں اگر بستیاں والے لوگ ساڈے تے ایمان لے آندے تے کفر و شرک نہ کرتے بچتے رہندے، اسی زمین و آسمان دیاں ساریاں برکتاں انہاں تے کھول دیندے۔ پتہ لگا جیڑا بندہ مومن ہے نا تقوی والا ہے، جڑا رب دے اوتے ایمان لے آن دے بعد اپنے رب دے خوف دی وجہ تو لرزدا رہندا ہے، اللہ پاک زمین و آسمان دیاں دولتاں دے سارے دروازے اس بندے واسطے کھول چھڑ دے۔ حضرت حنظلہ رضی اللہ عنہ گھر دے اندر بیٹھے نے، بیٹھیاں اپنے بیوی بچیاں نال مسکرائی جا رہے ہیں، ہنسی جا رہے ہیں۔ اچانک حنظلہ نوں خیال آیا ہے حنظلہ اتنی زور دے کدے تو ہسیا تے نہیں، کدے منافق تے نہیں ہو گیا۔ بیوی بچیاں چوں اٹھے نے باہر نکل آئے نے، زور دی کہہ رہے نے لوگوں حنظلہ منافق ہو گیا۔ سامنے جگہ دے بھیڑ دے یار سیدنا ابو بکر آ رہے نے، سیدنا ابو بکر صدیق نے دیکھیا فرماتے نے اوے حنظلہ ہر وقت نبی پاک دی صحبت اندر رہنے والا، ہر وقت نبی پاک دے پیچھے نماز پڑھنے والا، ہر وقت نبی پاک دے طرز دروس سننے والا، اوے حنظلہ کتنیاں گلاں بیان کرنا ہے۔ حضرت حنظلہ فرماتے نے اوے ابو بکر اصل وچ گل اے وے جدوں اسی نبی پاک دی مجلس اندر ہونے آ تے اللہ دے پاک پیغمبر اسلام سانو جنت دیاں جناب والا خوشخبریاں سناندے نے، اللہ دے پیغمبر جنت دے مناظر ساڈے سامنے رکھدے نے تے ساڈے خوشی دی وجہ تو آنسو نکلدے رہندے نے۔ اے ابو بکر جدوں اسی اللہ دے نبی دی مجلس وچ ہوندے ہاں تے اللہ دے نبی سانو اللہ دے عذاب دیاں ایتاں سناندے نے، سانو جہنم دے مناظر دسدے نے تے اسی خوف تو ڈرتے روندے رہندے ہاں، پر جدوں گھر چلیدا ہے بیوی بچیاں تے ہسن لگ جائیدا ہے تے مینوں اج ہستے ہستے انج لگے ہے جویں حنظلہ منافق ہو گیا ہے۔ سیدنا خلیفہ بلا فصل سیدنا ابو بکر صدیق فرماندے نے اوے حنظلہ جے بیوی بچیاں دے اندر ہسن نوں منافقت کہندے نے تے میں ابو بکر نوں نہیں لگدا ہے جویں ابو بکر بھی منافق ہو گیا۔ دونوں نبی دے یار آئے پاک پیغمبر اسلام دے کول، حضرت حنظلہ تو روئی کوئی گل کری جا رہے نے، حنظلہ منافق ہو گیا۔ اللہ دے پیغمبر فرماندے نے حنظلہ ہر وقت میرے لاگے رہن والا، ہر وقت میرے پیچھے نماز پڑھنے والا، حنظلہ میری صحبت اندر رہنے والا کتنیاں گلاں بیان کرنا ہے۔ حضرت حنظلہ فرماندے نے رب دے نبی جی ایہی وجہ جدوں تواڈے کول ہونے آ تے اسی روندے رہنے آ تے اللہ دے
عذاباں یاد کر کے ساڈے جسم دے روح کنڈے کھڑے رہندے نے. محبوب جی جدوں گھر چاہیدا ہے او کفیتاں نہیں رہندیاں. حضرت پاک پیغمبر نے فرمایا ہنسلا جیڑی تہاڈی کفیت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مجلس اندر ہوندی ہے اگر وہی کفیت تہاڈی گھر اندر ہوئے آسمان تو فرشتے اترن تسی انہاں نوں اپنی اکھاں دے نال ویکھ لو. حضرات سوچئے ہر وقت مسکراتے رہنا ایویں کہہ کے لگا کے زور زور کی ہنسنا یہ بھی اسلام اندر جائز نہیں. نبی اسلام دی حدیث ہے آپ نے فرمایا دل بندے دا مردہ ہو جاتا ہے. زیادہ ہنسنے والے بندے دا ایمان مردہ ہو جاتا ہے. سب تو پہلی گل توبہ استغفار جڑا گناہاں دی معافی منگے اللہ پاک اس بندے نو جناب والا رزق حلال عطا کر دینے تے وسیع عطا کر دینے. دوسری بات جڑا تقوی اختیار کرے اللہ پاک اس بندے نو رزق دے نال مالا مال کر چھڑ دینے. آئیے میں تیسری گل بیان کراں جگہ دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث 8 اماماں نے اپنی جناب والا کتاباں دے اندر ذکر کیتی ہے. امام احمد امام ترمذی اور جناب ابن ماجہ ابن مبارک مستدرک کے حاکم ابن حبان اور امام قصائی اور امام بغوی رحمہ اللہ نے سیدنا عمر تو اس حدیث کو روایت کیتا ہے. فرماتے ہیں جگہ دے پیر اسلام نے فرمایا اگر بندہ اپنے رب تے اونج یقین کرے اونج اپنے رب تے توکل کرے جویں توکل کرن دا حق ہے اللہ اپنے بندیاں نو انج رزق عطا کرے جویں اللہ پرندیاں نو رزق عطا کردا ہے. صبح نکلتے نے خالی پیٹ تے شام نو پیٹ بھر کے جاندے نے نا. ایویں تسی پرندیاں دے لشکراں دے لشکر جا رہے ہوندے نے شام نو کوئی بھی بھکھا جاندا. اللہ اپنے اللہ تے کامل یقین ہونا چاہیے بھروسہ ہونا چاہیے اپنے اللہ تے. میں تانوں اکثر حضرت ابراہیم علیہ السلام دی بات سنانا رہی نا. اب دیکھو تسی قرآن دے اس مقام تے غور فرماؤ. اللہ فرماتے نے فَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ. جیڑا بندہ اپنے رب دے کامل یقین کردا ہے نا بھروسہ کردا ہے اپنے رب دے اوپر توکل کردا ہے فَهُوَ حَسْبُهُ اللہ انہوں کافی ہو جاندے. تے جنوں رب کافی ہو جائے انہوں دنیا دی لوڑ رہندی نہیں. ابراہیم علیہ السلام آگ دے اندر گئے تے بار-بار ٹوٹو فرشتے آئے نا انہاں آگے آکھیا کوئی ہیلپ دی ضرورت ہے تے دسو. ابراہیم علیہ السلام نے کی آکھیا حسبی اللہ اللہ میرا میرے واسطے کافی. اللہ چل دے ہواواں نوں حکم دندے ہواواں چل دیاں آپ جناب اڑ کے قوم دے لوگاں تے جاندی. اللہ بادلاں نوں حکم دندے بارش برسدی اگ ختم ہو جاندی. اگر اللہ چاہندے اگ نوں جناب دریاواں سمندراں دے ذریعے پانی بھیج کے ختم کر دندے. اللہ فرماندے نے جدوں کوئی بندہ ساڈے نال پیار کر کے ساڈے تے یقین کردا ہے تے اسی پیار دی انتہا کر دندے ہیں. اللہ نے پاک نے ڈائریکٹ حکم دیتا ہے نا قُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَىٰ إِبْرَاهِيمَ. اے آگ ساڈے ابراہیم تے ٹھنڈی ہو جا سلامتی والی بن. اور حضرات ذی وقار اللہ کی ذات اتنی بڑی ذات ہے. انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون. اللہ تبارک و تعالیٰ کی ذات ایڈی بڑی ہے جدوں کسی چیز کا ارادہ کرتی ہے نا تے اللہ فرماتے نے کن فیکون ہو جاتی ہے. اللہ فرماتے نے ہو جا فوری ہو جاتی ہے. دنیا دے اوتے زمین و آسمان دی ساری مخلوقات دے اندر زمین و آسمان دے سارے نظام دے اندر صرف ایک حضرت انسان ہے جنہوں اللہ پاک نے اپنے ہاتھ نہ بنایا ورنہ سارے کن ہو جا فیکون ہوندا گیا. میں قربان چاہاں نبی علیہ السلام دی حدیث ہے مسلم دے اندر نبی علیہ السلام نے فرمایا پچھلے ہفتے اندر میں مسلم اندر حدیث پڑھی جگہ دے پیر اسلام بلکہ بخاری اندر میں حدیث پڑھی. اللہ دے پیغمبر علیہ السلام فرماتے ہیں جبرائیل میرا دل کرتا ہے میں تینوں ویکھاں. اصلی روپ اندر مرتين دو مرتبہ نبی علیہ السلام نے حضرت جبرائیل علیہ السلام نے اصلی حالت اندر دیکھے. کتنی دفعہ؟ دو دفعہ. ورنہ
دہیا قلبی صحابی نے نبی علیہ السلام نے انہاں دی شکل اندر جبرائیل علیہ السلام نبی علیہ السلام دے کول آیا کرتے سن تے اما خدیجہ رضی اللہ تعالی نے ازواج مطہرات دے وچوں حضرت جبرائیل نو دیکھیا نہیں. اما عائشہ رضی اللہ عنہا بہت ایسی نبی علیہ السلام دی بیوی ہے جڑیاں فرماندیاں نے میں جبرائیل نو کئی دفعہ دیکھیا دہیا قلبی دی شکل اندر. اور کوئی ایسی بیوی نہیں جڑے حجرے دے اندر بستر تے جبرائیل تشریف لے آئے ہون نبی علیہ السلام دے کول. اور جگہ دے پیر فرماندے نے جبرائیل میرا دل کردا ہے میں تینوں ویکھاں تے اللہ دے پاک پیغمبر دی اسلام نا جبرائیل کہندے نے اللہ دے پیغمبر پھر مدینے او باہر آ جاؤ. مدینے او باہر گئے نے جبرائیل نے اپنا اصلی روپ بخایا اور لوگوں حدیث سنو تے ایمان تازہ کر لو. حضرت جبرائیل علیہ السلام اصلی شکل دے اندر اللہ دے پیغمبر نے دائیں بائیں سجے کھبے اوپر نیچے نظر دوڑائی ہے. اللہ دی قسم ہے جتھوں تک نظر گئی ہے نبی علیہ السلام نو جبرائیل ہی نظر آئے نے. آپ نے دیکھا تے آپ بھی ہوش ہو گئے پھر ہوش آئی نا تے جبرائیل نے اپنا روپ چینج کیتا. نبی علیہ السلام فرمان لگے ہوئے جبرائیل تو ایڈا بڑا ہے. جبرائیل فرماندے نے اللہ دے نبی جی ہجے تے تسی جبرائیل دا ایک بار دیکھے تے اون دے نال چاروں افق ٹکے نے تا حد نگاہ تانوں کوئی چیز نظر نہیں آ رہی. اللہ دے نبی جی انج تے مینوں اللہ پاک نے 600 بار دتے اور طاقت پتہ مینوں اللہ پاک نے کتنی دتی ہے. 7ویں آسمان تو مدینے تواڈے کول آਉਣਾ 3500 سال لگدا ہے. 3500 سال دی مسافت ہے پر مینوں اللہ نے اتنی طاقت دتی ہے تہاڈی اکھ چپکن تو پہلے میں مدینے اندر تہاڈے کول موجود ہوندا. ایویں تے نبی علیہ السلام کیا کردے اللہم رب جبرائیل و میکائیل و اسرافیل. اے جبرائیل کے رب اے اسرافیل کے رب میکائیل کے رب. ایڈے ایڈے بڑے جڑا رب فرشتے بنا سکدا ہے اینیاں طاقتاں دے سکدا تینوں تھوڑا جہا رزق اللہ نہیں دے سکدا. یقین کر کے دیکھ اس اللہ تے. ساڈا اصل اندر یقین کوئی نہیں. اور یقین کدے تے کرنا ہے دعا کرو اللہ تبارک و تعالی سانو اپنی ذات تے کامل یقین کرن دی توفیق عطا فرمائے. اور چوتھی بات جڑی میں کرنا چاہنا درود پڑھو پاک پیغمبر اسلام تے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا ہے فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا. اور لوگوں معافیاں منگنا تہاڈا کام ہے. رزق دیاں فراوانیاں عطا کرنا رب العالمین دا کام ہے. تقوی اختیار کرنا تہاڈا کام ہے. اللہ دی قسم رزق دیاں لہراں بہراں رب العالمین دا کام ہے. اللہ پاک تے توکل تے یقین کرنا تہاڈا کام ہے. تہاڈے رزق دیاں لہراں لاونیاں رب العالمین دا کام ہے. آئیے میں چوتھا عمل بیان کراں اللہ اللہ. اور لوگوں جڑا اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے اللہ پاک ایسے بندے دا جناب رزق کدے کم نہیں کردے. رب دا قرآن کی کہہ رہے ہیں فرمایا وَمَا أَنفَقْتُم مِّن شَيْءٍ فَهُوَ يُخْلِفُهُ وَهُوَ خَيْرُ الرَّازِقِينَ. اور لوگوں جو کچھ تسی اللہ دے رستے دے اندر خرچ کردے ہو اللہ پاک تانوں لا بدلا دے چھڈ دے نے. اللہ تو سوا کوئی بہتر رزق دے سکدا نہیں. اللہ دے رستے دے اندر انسان کو خرچ کرنا چاہیے. اللہ تعالیٰ نے قرآن کا دوسرا فرمایا شیطان یعدکم الفقر ویأمرکم بالفحشاء. شیطان بلا کی کہندا ہے او سانو محتاجی کو ڈراندا رہندا ہے. اپنا مال خرچ نہ کریا جے کسی دے محتاج ہو جاؤ شیطان کہندا ہے. اور دوسری بات شیطان سانو پتہ کی کہندا ہے ویأمرکم بالفحشاء بے حیائی دا سانو کم دیندا ہے. لیکن رحمان کی کہندے نے رحمان کہندے نے واللہ یعدکم مغفرۃ منہ وفضلا. بندیا اسی تیرے گناہ معاف کرن دا تیرے نال وعدہ کرنے اور تیرے رزق کے اندر اضافہ کرن دا اسی تیرے نال وعدہ کرنے. حضرات زیوکار امام ابن قیم رحمہ اللہ نے اس آیت کی تفسیر لکھتے ہیں فرمایا جڑا بندہ راہ دے رستے چ خرچ کردا ہے نا اللہ پاک اس بندے دے اوتے اپنے فضل دی یقین دہانی کردے رہندے. امام مسلم رحمہ اللہ
امام ابو ہریرہ رضی اللہ عنہ سے حدیث نقل کرتے ہیں، فرماتے ہیں جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا ایک بندہ ہے صحرا دے اندر سفر کرتا جا رہا ہے، جنگل بھی آباد دے اندر جا رہا ہے، اچانک جاندے ایک آواز آئی ہے، آواز کی ہے اس کی حقیقت فلان کہ فلاں بندے دے باغ نو پانی پلا دیتا جائے۔ ایک بندہ چلتا جا رہا ہے، انہیں تارے دیکھیا پائے دیکھیا آگے پیچھے دیکھیا، انہوں کوئی جناب بشر نظر نہیں آیا۔ پھر آواز آئی ہے اس کی حقیقت فلان فلاں بندے دے باغ نو پانی پلا دیتا جائے، پھر انہوں کوئی نظر نہیں آیا۔ اچانک انہیں آسمان دی طرف نے کعوہ اٹھائیاں نے تے انہیں آواز آسمان دے بادلہ بچو آ رہی ہے۔ اچانک دیکھ دیا انہیں منظر کی دیکھے ہے، ایک بادلہ دے بچو ٹکڑا الگ ہویا ہے، ایک پتھریلی زمین دے برسن لگے، پتھریلی زمین دے برسے ہے، پانی ایک نالی دے ذریعے ایک باغ اندر جا رہے ہیں۔ یہ بندہ پانی دے نال باغ اندر پہنچ گیا ہے، اور ایک بندہ گنتی وغیرہ لے کے پانی اپنے باغ اندر دھکیل رہا ہے۔ یہ بندہ کہنے لگا یار دس دے صحیح کیڑا ایسا عمل کرنا ہے رب نو ایڈا چنگا لگنا میں جدوں تیرے باغ نو پانی دیاں ضرورتاں پیندیاں نے اللہ بدلا نو حکم فرما دیندے نے، اللہ بدلا نو حکم فرما دے۔ میں تے سن کے ریاض ہویا تیرا نام کی ہے؟ کہنے لگا فلاں۔ میں بادلہ دی آواز بھی یہی سنی ہے اس کی حقیقت فلان فلان بندے دے باغ نو پانی پلا دیتا جائے۔ یہ کہنے لگا یار ٹھیک ہے تو مینوں ایک گل دسی ہے میں تینوں عمل دسنا، جدوں میرے باغ دی فصل پک جاندی ہے میں 3 حصے کرنا، ایک حصہ بیوی بچیاں واسطے اپنی اولاد ماں باپ واسطے رکھ لینا، دوجا حصہ میں باغ دی دوبارہ پیداوار واسطے رکھ لینا، تیجا حصہ غریباں یتیماں مسکیناں ضرورت منداں دے اندر میں وقف کر دینا۔ میں اپنے رب دا حق کدے نہیں رکھیا تے میرے رب نے میرا حق بھی کدے نہیں رکھیا۔ اللہ دے رستے دے اندر خرچ کرنے والے دا کدے رزق کم ہو سکدا نہیں۔ اور 5ویں آخری بات ہے جیڑا بندہ شریعت دا علم حاصل کردا ہے نا، مدارس دے طالب علم خطباء علماء جنہیں قرآن و حدیث دا علم حاصل کر رہے ہیں، جیڑا بندہ انہاں تے خرچ کرتا ہے ان دا بھی رزق مل کے بولو ختم ہو سکتا نہیں۔ حضرات زیو کر کانا اخوان علی عہد رسول اللہ، نبی علیہ السلام دے دور اندر نا سیدنا ابو ہریرہ رضی اللہ فرماندے نے 2 بھائی سن، ایک بھائی نبی علیہ السلام دے کول قرآن حدیث دا علم پڑھدا سی تے دوجا سارا دن دھوپ تے مزدوریاں کردا سی۔ ایک دن مزدور آ گیا، آگے کہندا اللہ دے نبی جی میں سارا دن دھوپے سڑنا کم کردا رہنا، لیکن یہ جڑا میں تہاڈے کول بیٹھا رہندا تے آ کے روٹی کھان پانی کھا پی لیندا ہے، کچھ کردا نہیں۔ آقا فرماندے نے شاید کہ اے دے علم حاصل کرن دی وجہ تو اللہ تینوں رزق دتا جائے۔ بعض اوقات دن چوندا ہے کہ جڑے طلباء ہوندے نے نا مدارس دے اندر انہاں دے بارے رب دے قرآن نے پتہ کی آکھے اپنے مال نو کتھے خرچ کرو۔ قرآن کہندا للفقراء الذین احصروا فی سبیل اللہ لا یستطیعون ضربا فی الارض یحسبهم الجاہل اغنیاء من التعفف یعرفهم بسیماهم لا یسألون الناس الحافا۔ اللہ فرماندے نے وما تنفقوا من خیر فإن اللہ به علیم۔ لوگوں تواڈے صدقہ و خیرات کتے خرچ ہونے چاہیے، محتاج لوگوں دے اوپر خرچ کریا کرو۔ پھر اللہ فرماتے نے جڑے جہاد واسطے نکلتے ہیں نا انہاں دے اوپر اپنا مال خرچ کریا۔ تے تیسرے وہ لوگ جڑے مدارس دے اندر دین دا علم حاصل کرتے ہیں انہاں تے خرچ کریا کرو، جڑے مساجد دے اندر علم حاصل کرتے ہیں انہاں تے خرچ کریا کرو۔ یہ پتہ کیڑے لوگ ہیں؟ ایک کسی دے اگے ہاتھ نہیں بناندے، کسی نال چمٹ کے کسی کولوں منگدے نہیں۔ جو کوئی تسی صدقہ کرتے ہو اللہ فرماتے ہیں اسی خوب ان دیکھ رہے۔ 5 باتاں میں تہاڈے سامنے بیان کیتیاں، میں ایک دفعہ پھر دہرانا۔ سب تو پہلی بات یہ ہے کہ تسی لوگاں نے میں بندے نے اللہ دے سامنے اپنے گناہاں دی معافی منگا۔ جیڑا بندہ گناہاں دی معافی منگے مل کے بولو دا رزق کام ہو سکدا۔ تے دوسری گل تقوی اختیار کرنا، اللہ دا خوف تقوی ہر وقت متقی بن کے رب دے ذکر چ لگے رہو تے رزق کام ہو سکدا نہیں۔
تیسری بات ہے اپنے رب سے توکل کرو، یقین کرو، بھروسہ کرو، کامل یقین ہونا چاہیے کہ میرا رب جے دنیا تے میری عبادتاں، میری نمازاں، میری تلاوتاں دے باوجود بھی مینوں نہیں نہ دے رہا، اللہ نے آخرت اندر میرے لیے کوئی بہتر رکھا۔ تیسری بات توکل علی اللہ، اللہ تے یقین۔ تے چوتھی بات یہ ہے اللہ دے راستے دے اندر جڑا بندہ خرچ کردا ہے نا، اللہ پاک اوندا رزق کدے کم نہیں ہون دیندے۔ پانچویں بات یہ ہے جڑا بندہ شریعت دا علم حاصل کرنے والے، طالب علم قرآن و حدیث نو پڑھنے والے تے خرچ کردا ہے، مل کے بولو اللہ اوندا رزق بھی کم کر دے۔ نہیں، یہ پانچ بندے ایسے نے جنہاں دے اوتے جناب جڑے عمل ایسے نے جنہاں عمل نو اپناون دے نال اللہ تبارک و تعالی بندے نو مالا مال کر دیندے نے، بندے دیاں زندگی دے اندر جنیاں مشکلاں ہوندیاں نے اللہ آسان فرما دیندے نے۔ دعا کرو اللہ جننے لوگ دین دے طالب علماں تے خرچ کرتے نے انہاں دا خرچ کرنا اپنی بارگاہ وچ قبول فرما۔ محترم عوام رضا صاحب بڑے طلباء نال مساجد نال پیار کرتے نے، کتاباں خرید کے دیندے نے، دعا کرو اللہ اس مرد مجاہد دی زندگی دے اندر برکت عطا فرمائے۔ اللہ طالب علماں نال پیار کرنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ جڑے پیارے لوگ مساجد دے نال تعامل کرتے نے، چھوٹے موٹے کام ہوندے رہندے نے، اللہ تبارک و تعالی کام کروانے اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔